ساڈے بے نظیر پارک دا مین گیٹ اے، پیر محل بے نظیر پارک۔ جنگ لگی نہیں تے شہید پہلے ہی ہویا پیا ناں ساڈا۔ سال بعد ہی تقریباً جی اسی ایتھے آئے آں۔ اک سال ہو گیا نا مقدس آپاں نوں؟ ہاں جی، سال بعد آئے۔ ہاں۔ کتا کہ اصلی کتا؟ ایہہ نقلی کتا۔ اگے جا کے دیکھیے۔ اوہ اصلی، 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 اوہ اصلی، اوہ ڈر گیا، اوہ ڈر گیا، اوہ ڈر گیا نیانا۔ اوہدی وجہ توں نا ساڈی موٹر جیہڑی ایہدی وجہ توں خراب ہو گئی۔ ہن ایہنوں نا چینج کروانے آں۔ ایہہ ڈرامے کردی اے، ایہہ اکھاں ماردی۔ جنت گل سوں گئی، جاگدی ہن؟ ستی پئی ماشاءاللہ۔ ڈرامے کردی پئی۔ ماں تے گئی اے۔ اکھاں ماردی۔ میں تاں نہیں اکھاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اینی گرمی پے رہی اے نا کہ اینی گرمی پے رہی اے، فیر وی مچھر نہیں ہٹدے پئے ہیگے۔ تے اس کر کے فیر سانوں نا ادھی رات مچھردانی لائی اے، تے فیر جا کے اسی ستے آں، نہیں تے مچھراں نے تے تباہی مار دینی سی۔ وچ نا تھوڑی جیہی گیس آئی، میں کہیا چاہ بن جانی اے، چاہ ایہدے تے رکھ لئی اے تے روٹیاں ایتھے رکھ کے نا جلدی جلدی بنا لینی، کیونکہ گرمی ہوندی پئی۔ الحمدللہ جی صفائی وغیرہ کر لئی اے تے ہن نا دھپ آ گئی اے تے کولر پنکھا جیہڑا نا اندر رکھدے آں، کیونکہ ناشتہ وغیرہ کر کے ہٹے نا تے دھپ چڑھ گئی۔ جدوں ناشتہ کری دا نا اودوں ہی دھپ چڑھی ہوندی اے، فیر ایہدا مطلب ناشتہ نہ کریے۔ پانی جیہڑا نا گندا ہو گیا سی تے اوہی پانی چھڑکا کے تے صفائی کر لئی تے فیر چھٹے چھٹے پئے آ تے ہن ایہنوں صاف کر کے فیر ایہنوں اندر رکھاں گے، فیر ٹھنڈا پانی پا کے تے چلاواں گے۔ تے جنت گل مزے نال سو گئی، ٹھنڈی ٹھنڈی ہوا۔ اوہ کچرا دیکھو واہوا سارا ہو گیا، تے اس لئی پانی سٹ دتا، ہن کپڑا مار۔ الحمدللہ جی، ہن ساڈا آ گیا جی کسٹرڈ، کھان دی واری آ گئی، کیونکہ میں راتی کل میں بنا کے رکھیا سیگا، تے اج جیہڑا ٹھنڈا ہو گیا تے نا ہن کھان دا مزہ آنا۔ تے ایتھے بسم اللہ کر کے، اک عمران دی اور اک میری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لگ تاں چنگا رہیا شکلوں۔ ہن کھاواں گے تاں۔ لاگے کر کے فیر کھائیے۔ لاگے کیوں کر کے؟ گر نہ جانا۔ اچھا۔ ہاں جی، بے فکر ہو جا۔ کیا بات ہے۔ میں کہیا چلھے دی سواہ جیہڑی نا پہلے کڈھ لاں، کیونکہ اوندا ٹھنڈی اے، فیر ہانڈی رکھنی اے نا، تے چلو چلھے دی سواہ کڈھی ہوئی۔ نالے نا دھپ وی بہت زیادہ ہو گئی اے تے پسینے آنے شروع ہو گئے۔ میں سپلائی لیاندی سی کولر پنکھے واسطے وی، تے ایہہ نا صرف اک ہی چیز چلاندا سی، پانی، دوسرا پانی نہیں چکدی سی موٹر تے پنکھا چلدا سیگا، تے اوہدی وجہ توں نا ساڈی موٹر جیہڑی ایہدی وجہ توں خراب ہو گئی۔ ہن ایہنوں نا چینج کروانے آں تے نالے دوسرا موٹر وی چیک کروانے آں۔ بجائے سکون دے گرمی چ سکون کراں گے، ٹھنڈی ہوا تے بیٹھاں گے تے نال ہی نا پریشانی جیہی بن گئی۔ ہن ایہنوں نا سیٹ کردے آں تاں جلدی تسی صحیح کروا لو۔ ایہنوں وچ پا دینا شاپر دے۔ بجائے سکون دے جی پریشانی بن گئی اے۔ اک چیز صحیح ٹھیک کرا دے۔ اسی تاں پلیٹ تے کولر لے کے عذاب نوں ہی پے گئے آں۔ سولر پلیٹ وی خراب آ، اوہ وی چیک کروانی۔ خراب نہیں ہیگی، اوہدا کرنٹ تھوڑا چینج کرنی ہیگی۔ ہاں، تے کیہدے لے کے جاؤ گے؟ کیہدے تے لے جاواں گا؟ اوتھوں ہیلی کاپٹر منگا لینے، اوہدے تے لے کے جانے آں۔ ننگی ہلی تے بنھ کے لے جاؤ۔ نہیں، اوتھوں کسے نال لواں گے تے فیر لے جاواں گا۔ لو جی، پمپ ساڈا ایہہ سڑ گیا سی جیہڑا تہانوں دسیا سی، تے آہ ہن نواں پمپ لے کے آئے آں۔ اللہ کرے ایہہ ہن 4 دن چل جاوے۔ تے ادھر ہن اسی جی اک ہور لپیاں جی، MC4 ایہناں نوں کہندے نیں۔ آہ وا، ایہناں دا فائدہ ایہہ ہوندا کہ جی ایہہ واٹر پروف ہوندی اے نا عثمان بھائی؟ ایہہ تار پٹھی سدھی نہیں لگدی۔ تار پٹھی سدھی ایہدا نہیں لگدی ایہدی جی۔ ایہہ اگر لگی ہون تے اک واٹر پروف ہوندی اے۔ ایہہ وی تن لے کے آیا تاکہ جی نا چلو بچہ وی اگر چلانا چاہوے تے ایہنوں چلا سکے، تار اوہدے کول وی پٹھی نہیں لگے گی، لگنی ایہہ سدھی اے۔ اج گرمی بڑی زیادہ سی تے جیہڑا نا کمرے چ ہیٹ بہت سی، میں آکھیا کیویں نا سیٹ ہو جاوے۔ ایہہ اس طرح لگدی اے جی۔ اگر کسے دے نہیں نا لگے ہوئے 12 وولٹ کولر، 12 وولٹ کولر توں علاوہ وی ایہہ لگ سکدی کسے ہیوی تار تے؟ اچھا، صحیح ہو۔ بجلی دی تار نوں سے جوڑ وی ایہدے نال لگ سکدا اے۔ ایہہ واٹر پروف اے، ایہدا فائدہ ایہہ ول۔ مانو جیہڑی اوہ سپلائی اے نا، ایہہ والی، ایہدے مگر اوہ پچھے کر کے نا، ایہہ سٹائل بنیا ہویا اے، کل ایتھے دیوار چ لا کے نا ہینگ کر دیوے بندہ۔ تے انچی ٹیپ ہے نا تہاڈے کول؟ ہاں، ایہدے چوں کڈھ کے نا دوسرا کل دو تے اوتھے دیوار نال ٹنگ دینے آں تاکہ تھلے لٹکے گی نہیں اوہ۔ ایتھے کر کے جی اسی ایہہ لان لگے آں۔ ایہہ سپلائی دے پچھے نا بنیا ہویا سوراخ ہے، ایہہ ہینگ ہو جاندی۔ دوجی سپلائی جیہڑی لمبی لے آیا سی نا پہلے میں، اوہ نہیں سی صحیح۔ ہن جی ماشاءاللہ دیکھو، کولر پانی وی صحیح کڈھ رہیا، ہوا وی ٹھنڈی دے رہیا تے مشین وی ساڈی، اوہ پلیٹ وی کرنٹ دے رہی اے۔ اوئے، ایہہ انچی ٹیپ نال ہی کرنا سی نا۔ اوئے، گڈ ہو گیا۔ ہن دیکھو نا، ہن ایہہ ایدھر کدھر رکھن رکھن واسطے ایہدا سپیشل سانوں سٹینڈ نہیں بنانا پینا، ایداں ہی اے نا؟ بالکل۔ آہ تھلیوں لگنی اے۔ ہن بھلا لا کے چیک کر لئیے سپلائی نوں، نالے اوہدے تے پانی دا چھٹا وی نہیں پئے گا عثمان بھائی اوتھے۔ اوہ کہندے ایہہ ہن ٹینشن مک ٹینشن مک گئی۔ ایہہ گل اے۔ سب توں بڑی ٹینشن ایہہ ہوندی کہ تاراں جس رل جاندیاں نا، ہن سپیڈ پکھے دی دیکھ لئی تیز ہو جانی۔ پٹھے سدھے the tension مک گئی۔ ہاں، ہاں۔ ہن پتہ لگیا نا سپیڈ، کیسی سپیڈ ہوئی اے۔ ایہہ وی تاراں آپس وچ۔ ہاں، ہن آہ دیکھ پانی the pressure دیکھ۔ پانی ایداں نہیں، اوہدے ایمپیئر 15 وا، ایہدے ایمپیئر ڈاؤن ہو جاندے۔ ہاں۔ اوہ 15 ایمپیئر دی سپلائی آ، اوہ کرنٹ ڈاؤن نہیں ہوندی۔ جی اسی چلے آں جی باہر، تے باہر تھوڑا گھم پھر کے آواں گے، کیونکہ نا اسی عید والے دن تے گئے نہیں سی گھمن پھرن۔ تے میں کہیا کہ فیر عید دی کسر جیہڑی نا اج کڈھ دیو، اج مینوں گھما کے لیاؤ تے تھوڑا بہت کچھ کھوا کے لیاؤ۔ تے ہن جی چلدے آں، عمران مینوں کی کھواندے آ، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ تے اج اسی جی جا رہے آں اپنی بیٹی دے نال گھمن پھرن، سیر تے، ہے نا؟ ماشاءاللہ جی، میں سوٹ جیہڑا نا آپی نے بھیجیا سی تے میں اپنی بیٹی نوں پہنایا، تے تسی دسنا کہ میری بیٹی نوں سوٹ کیسا لگ رہیا۔ کھانسی وی نال ہونی۔ تے موسم نا صبح بہت زیادہ گرمی سیگی، تے فیر ہن شام ٹائم نا ٹھنڈا ہویا تے اسی کہیا چلو چلدے آں۔ سوٹ میں ایہنوں نا صبح دا ہی پوایا ہویا وا، میں رات میرے کول بڑی اوکھی لنگھی۔ میں کہیا میں تاں صبح نا لازمی سوٹ پوانا، تے میں صبح نا ایہنوں نہوا دھوا کے انج تیار شیار کر کے تے سوٹ پوا دتا۔ چلو جی، ماشاءاللہ۔ جا کے اوہدا کیا کرانا اے؟ مما پاپا میں جھوٹے لینے آ۔ ہاں۔ الحمدللہ جی، اسی جی ہن آ گئے آں اپنا شہر پیر محل توں وچ۔ ایہہ پارک اے، بے نظیر پارک، ایتھے آئے آں جی۔ ہن تھوڑا بہت ایتھے گھماں پھراں گے تے ماشاءاللہ جی، میں کہیا تہاڈے نال شیئر کر دئیے۔ آہ جیہڑی لائی نا ایہناں نے لائٹاں، ایہہ بہت پیاریاں لگ رہیاں، گرین تے بلو۔ ماشاءاللہ جی، اسی آ گئے آں بے نظیر پارک۔ رنگیلی جی اسی اوہ کھڑی کر دتی تے جنت گل جیہڑی وچاری رو رہی اے۔ ہاں، پارک جیہڑا چینج ہو گیا، آپاں کافی دناں بعد آئے آں۔ ریہڑیاں ریہڑیاں، رش ہی رش اے۔ ساڈے بے نظیر پارک دا مین گیٹ اے، پیر محل بے نظیر پارک۔ جنگ لگی نہیں تے شہید پہلے ہی ہویا پیا ناں ساڈا۔ تے آہ جی گیٹ اے۔ سال بعد ہی تقریباً جی اسی ایتھے آئے آں۔ اک سال ہو گیا نا مقدس آپاں نوں؟ ہاں جی، سال بعد آئے۔ ہاں، تے تہانوں جی اندروں پارک وزٹ کرانے۔ کتا کہ اصلی کتا؟ ایہہ نقلی کتا، اگے جا کے دیکھیے۔ اوہ اصلی، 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 اوہ اصلی، اوہ ڈر گیا، اوہ ڈر گیا، اوہ ڈر گیا نیانا۔ ہاں جی۔ ماشاءاللہ مقدس دیکھ، چاند اور تارا نظر آ رہے، تو کنا پیارا سین لگ رہیا اے۔ ہاں، زبردست۔ بہت خوبصورت سین لگ رہیا اے ماشاءاللہ جی۔ لائٹنگ وغیرہ بڑی پیاری کیتی ہوئی اے۔ مقدس، ایتھے مچھر وی بہت آ۔ ہاں، اس لئی کہیا نا بس 10 منٹ۔ آپاں 2 منٹ ایتھے رکنے آں، ٹھہرنے آں، کہ جنت گل نے رونا شروع کر دتا نا، تے فیر ایہنے چپ نہیں ہونا، جتنی مرضی رشوت ایہنوں لا لے۔ اوئے ہوئے۔ اللہ، لو جی، اسی آئے سی گھمان جنت نوں لیان، جنت گل نوں گھمان لے آئے سی، تے جنت گل نے رونا ہی شروع کر دتا۔ سر، ایتھے ہیگے مچھر، تے اس واسطے اسی فیر رک نہیں رہے جی، ہن چلے آں جی گھر جتنا جلدی ہو سکے۔ کوئی چیز کھانی مقدس؟ کوئی چیز کھانی؟ دیکھ لوں۔ یا اوتھے گھر ہی لے جانے آں، اتھوں برگر برگر لے جانے آں، اوتھے گھر ہی جا کے کھاواں گے، ہیں؟ ٹھیک۔ ہاں۔ توریاں تے گھرے چلدے آں۔ ہاں، گھر ہی چل کے کھاندے آں۔ ویسے جی ساڈے پارک جیہڑا اے نا، اور ایک بچے کیسے لائٹاں وغیرہ بڑیاں خوبصورت۔ لو جی، برگر لین توں پہلے جی مقدس کہندی کہ تربوز لے لئیے۔ ماشاءاللہ، تربوز فیورٹ ڈش اے ایہدی، ہیں؟ تے ایتھوں تربوز لینے آں۔ ماشاءاللہ جی، تربوز دیکھو کنے کنے وڈے پئے۔ آہ تربوز تے دیا جے کوئی چنگا جیہا اک، لالو لال تربوز۔ انکل جی، کی حال چال؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ چیرو جی ایہنوں بسم اللہ کر کے۔ ہور ٹھیک ہو؟ طبیعت صحت؟ کدھر گیا ایہدا ہتھیار؟ تن برگر لوا لئیے۔ میں کہیا جی لو جی، برگر والی دکان تسی پہنچ۔ تن پتہ ای کیوں؟ دو، اک تیرا، اک میرا۔ امی انشاءاللہ آ جانا ہفتے تک۔ ہاں۔ چلو اوہناں دا حاضری لانی شروع کر دینے آں نا۔ ہاں، ادھا توں کھا لئیں، ادھا میں کھا لواں گا۔ ہاں، ڈیڑھ ڈیڑھ۔ السلام علیکم سر، حافظ صاحب۔ وعلیکم السلام۔ شکر حافظ صاحب، سانوں دیکھ کے گیس گوس چلا دتی لگدا تسی۔ تن برگر لاؤ VIP جیہے کر کے زبردست۔ تن؟ تن۔ ایہہ وی ایداں ای پا دیا جی۔ لو جی، الحمدللہ برگر ساڈے بن گئے۔ الحمدللہ جی، برگر تے اسی کھا لئے سیگے تے تربوز جیہڑا ہن تہاڈے نال شیئر کردے، کیونکہ نا سانوں چیتا برگر نظر آئے سی، کچھ۔ ہاں، برگر اسی لے کے آئے آں جی، اسی کھانے شروع کر، سانوں چیتا بھل گیا کہ اسی کھا کے تے بعد چ چیتا آیا۔ ہاں، چلو کوئی نہیں، تربوز ہن کٹ لے، ہیں، سائیڈاں توں دھو کے نا، کٹ کے اوہدے وچ پا کے، تھوڑا جیہا کٹیں، زیادہ نہ کٹیں، ہیں، اونا کٹیں جنا کو آپاں ہن کھا لئیے۔ زیادہ کٹیں گے، پیا پیا فیر خراب ہو جاندا۔ ایہدے وچ ای رہن دے۔ تے میں لے کے آواں ددھ دا تھیلا، مینوں چک کے دے دے۔ تھیلا دے۔ بوتل، پانی گرا دے نا۔ شاباش۔ ڈھکن ایہدا کتھے؟ پا دے تھیلے چ۔ آ جا، کنڈی لا لا توں، ہاں۔ تے میں دوڑ کے ددھ پھڑی لیاواں۔ اج پتہ نہیں کی گل، جسم ٹٹدا پیا، انج لگ رہیا جیویں بخار ہو رہیا، یقین کر۔ اللہ تعالیٰ خیر۔ مانے آندے تینوں۔ ہیں؟ ستی کہ ہسی جانی اے؟ ستی پئی ہسی جاندی اے۔ میں کہیا پیا ہس پئی نال، کہندی۔ ایہہ ڈرامے کردی اے، ایہہ اکھاں ماردی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنا بابو۔ نہ کریا کر، نظر لگ جاندی اے۔ تے الحمدللہ جی ہن تربوز کٹ لیا وا، ٹھنڈا وی ہو گیا تے ہن نا کھاندے آں، بسم اللہ کر۔ ماشاءاللہ جی، کالا نمک کول پہلے ای رکھیا مقدس نے۔ تے تربوز دیکھو کنا لال، ماشاءاللہ۔ ایہہ آپاں کچھ گڈیریاں جس لے کے آئے سی نا، اودوں نمک لیا سی۔ ہاں، چل ایہہ کھول لے یار، ایس نمک چ مقدس نا روڑیاں۔ ایہہ ویکھ۔ ایہہ کنڈی چ پا کے تے ایہہ کنڈی چ پا کے کٹ دئیے سویرے، ہیں۔ ٹھیک۔ ایہدے تے دھول اتے نمک کھائیے۔ جنت گل سوں گئی جاگدی ہن؟ ستی پئی ماشاءاللہ۔ ڈرامے کردی پئی۔ ماں تے گئی اے؟ اکھاں ماردی۔ میں تاں نہیں اکھاں ماردی۔ نہیں، ڈرامے دی گل کردا میں۔ چل پا، شاباش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مٹھا ہیگا؟ زبردست مٹھا۔